توڑے لکھ احسان میں قیدن کو زندان چ ملان تاں دے ہو میں کو بابا ملان ہائی کر کر وین ڈسیں دی تساں ہو آزاد میں قیدن زندان چلے زندان ہے زندان والی دیوار تے کیوں آباں دے شالا دکھ قیدان دے نہ دیکھو ہے قید تمار مکیں دی تساں ہو